فآزرہ، پھر وہ ایک مضبوط بندی ہے، فاستغلظ، اور پھر اس نو طاقت ملتی ہے، فاستوى علی سوقہ، پھر وہ اپنے تنے تے کھڑا ہو جاندہ ہے، یعجب الزراء، اور اپنی لہلہاندی ہوئی اس کھیتی نو ویکھ کے کھیتی دا مالک خوش ہوندا ہے، لیغیظ بہم الکفار، اور اے دے جڑے دشمن نے او غصے وچ ہو جاندے نے۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم، اللہ دا وعدہ ہے ایمان والیاں لوکاں نال اور جنہاں نیک عمل کیتے انہاں دے نال مغفرتاً، بخشش دا وعدہ ہے، واجرن عظیما، اور اجر عظیم دا وعدہ ہے۔ قرآن مجید دی اے آیت کریمہ احباب نے اس کا ترجمہ نوٹ فرما لیا ہے۔ اس آیت کریمہ دے اندر میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اور آپ دے اصحاب اور آپ دے ساتھیاں دیاں اللہ کریم نے صفتاں بیان فرمائیاں نے، اونا دیاں خوبیاں بیان فرمائیاں نے۔ محمد پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی جماعت ہے نا، او دی جماعت دی خوبی ہے، ویک فرمایا والذین معہو، او میرے سونے پاک محمد کریم دے ساتھی نے۔ اور اے جڑی آیت اور بلکہ پوری سورت جڑی ہے اے مدینہ پاک دے اندر تشریف لے جان تو بعد اے حدیبیہ دی صلح ہون تو بعد 6 ہجری دے اندر نازل ہوئی ہے۔ مکہ مکرمہ دے 13 سال اور 6 سال پائیے وچ کنے ہو گئے 19 سال۔ میرے پاک نبی دی اے 19 سالاں دی جڑی محنت ہے نا، او دے متعلق میرے رب فرما رہے نے والذین معہو، اے او نے جڑے میں اپنے پیغمبر دی محنت نال پیغمبر دے نال جوڑ دیتے نے۔ والذین معہو، میرے پاک نبی دے ساتھی۔ اگے نبی دے ساتھیاں دیاں اللہ تعالیٰ نے صفتاں تے خوبیاں بیان فرمائیاں، اشداء علی الکفار رحماء بینہم۔ پہلی گل یہ کہ انہاں دے دل کافراں واسطے سخت نے، آپس اندر اے بڑے مہربان نے، بڑے رحیم اور شفیق نے۔ اور پھر خوبیاں بیان کردے ہیں کہ او لوگ نے جنہاں نو تسی ویندے ہو کدے رکوع کردے نے، کدے او سجدہ کردے نے، یعنی اللہ دی عبادت اندر مصروف نے۔ انہاں نو دنیا دے اندر کوئی دکھلاوے نال غرض نہیں۔ یبتغون فضلا من اللہ ورضوانا، رب فرما رہے نے کہ میرے نبی دے ساتھی او نے جیڑے ہر کم وچ دنیا دا دکھلاوا نہیں، اللہ دی رضا لب دے پھر دے نے، اللہ دا فضل ڈھونڈ دے پھر دے نے۔ اور پھر میرے اللہ نے فرمایا کہ اے میں صرف قرآن اچھی نہیں، جاؤ تورات پڑھو، او دے وچ بھی میرے سونے پاک محمد دیاں خوبیاں تے صفتاں نے، تے نبی پاک دیاں ساتھیاں تے صحابہ دیاں بھی، تورات اندر بھی، انجیل دے اندر بھی۔ اور اگے کمال میرے اللہ پاک دی ذات نے کیا خوب گل فرمائیے، توجہ فرمائیے۔ اس آیت نو اگر کوئی صاف دل دا بندہ، صاف دل دا بندہ جدے دل وچ کوئی کوڑ نہ ہوئے، جدے دل وچ کوئی حسد نہ ہوئے، جدے دل وچ کوئی میل نہ ہوئے، گندگی نہ ہوئے، اگر صرف اس آیت نو پڑھ لینا تو میں کہنا
खुदा दी कसमें उस बंदे दे दिल विच पैगंबर दे सहाबा दे बारे बुग़्ज़ रह ही नहीं सकता। नबी दे सहाबा दे अंदर नबी दे सहाबा दे बारे दुश्मनी वो दे दिल च रह ही नहीं सकती। अल्लाह ने क्या खूब फरमाया, अल्लाह फरमाने ने कज़्ज़ार इन ए मेरे पाक मुहम्मद करीम दे सहाबा ने ना जिहड़े 23 साला दौरे नबूवत की मेहनत है मेरे पैगंबर दी, मेरे रब ने पैगंबर की इस मेहनत को खेती नाल तशबीह दी है, मिसाल खेती की दी है। कज़्ज़ार इन जिमें एक खेती है और तुहानू पता है कि जो एक खेती तैयार होंदी है ये एवें तैयार नहीं हो जाती, बीज सुटिया जाता है, ये इस तो पहला हल चलाया जाता है और कई एक लवाजमात ने खेती नू तैयार करने वास्ते ये उस खेती के मालक की मेहनत दसदी। फिर वो बीज सुटदा है तो बारीक जी कोंपल निकलती है, कोई भी किसी किस्म का बीज बारीक जी कोंपल निकलती है। वो कोंपल फिर थोड़ी जी और बड़ी हो के मजबूत होंदी है, कह लो कि ओदियां जड़ा जड़ियां ना वो पक्कियां ने अंदर। फिर इस अंदाज नाल वो फिर एक तनावर दरख्त और एक पौधा बन जाता पूरा। क्यों? अल्लाह पाक फरमाते हैं कि जो तनावर पौधा पूरा तैयार हो जाता ना, युअजिबु ज़ुर्राअ, इस खेती का मालक जो वेंदा है तो वह खुश हो जाता है। खेती का मालक वेंदा है वो खुश हो जाता है। भाई जिदी खेती चंगी होवे उन्हें खुश होना है ना, कि जिदी खेती माड़ी होवे वो तो वेखेगा दूसरे लोगों दी खेतियां चंगियां ने, झाड़ चंगा है, मेरी खेती का झाड़ चंगा नहीं, मेरी खेती चंगी नहीं हुई। ईमानदार दसो कि बंदा खुश होएगा? अल्लाह ने पैगंबर दे सहाबा की मिसाल दी है खेती की। फरमाया युअजिबु ज़ुर्राअ, इस इंसाना की खेती ते मेहनत करने वाला मेरा मुहम्मद पाक अल इस्लाम में जो अपनी खेती नू वेंदा है ना तो खुश हुंदा है। अगे फरमाया लियगीज़ बिहिमुल कुफ़ार, जिमें अजकल के साडे ज़माने च किसी की चंगी सोहनी फसल तैयार हुई शरीका बर्दाश्त, हाँ जी, शरीका बर्दाश्त नहीं ना करता। इस तरह मेरे सोहने पाक मुहम्मद दा शरीका एक काफर ते मुशरक सन। मेरे सोहने पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इस खेती इंसाना दी सहाबा दी साथियां दी लहलाहांदी हुई है जी। कसीर तादाद अंदर मेरे पैगंबर दे सहाबा ने ते इन्हां नूं वेख के काफर खुश नहीं हुंदे, इन्हां नूं वेख के मुनाफिक खुश नहीं हुंदे, इन्हां नूं वेख के जिहड़े ने ए मुशरक खुश नहीं हुंदे। अल्लाह पाक ने फरमाया कोई गल नहीं, वअदल्लाहुल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात मिनहुम मगफिरतन, ईमान वालिओ नेक अमल करते रहो, मेरा तुहाडे नाल वादा मगफिरतन, बख्शिश का। इत्थे भी एक ध्यान रखा जे गल का, मगफिरतन एदा माना बख्शिश का की मतलब है कि तुसी इंसान हो, तुहाडे कोलों कमियां होणगियां, तुहाडे कोलों कोई ना कोई छोटी मोटी गलती होएगी। रब ने फरमा दिता है मैं वादा प्या करना कि तुहाडियां गलतियां मुआफ करने वाला अर्श वाला रब है, और जेड़ा तुसा नेकी का काम करना है फरमाया वा अजरन अज़ीमा, मैं ओदा तुहानू अजर अज़ीम अता करांगा। हुण वेख लो 26 पारा है, सूरत का नाम सूरा अल फतह है, ओदी आखिरी आयत है। मैं क्यों गल कही है कि जेड़े बंदे का दिल साफ होएगा ना, ए आयत पढ़न तो बाद ओदे दिल विच नबी दे यारां दे बारे बुग़्ज़ रह सकदा, दुश्मनी रह सकती। नबी पाक अल इस्लाम ते कुरान नाज़िल होया ते जिदे घर विच कुरान है वो पढ़े। इस वास्ते मैं कहना लोगो इन्हां लोगों के फरेब विच किते आ ना जाया जे। जिहड़ा अल्लाह दा कुरान पढ़ने वाला है ना उन्होंने तो कदे भी अल्लाह के इन्हां लोगों के धोखे विच आउण वाली बात नहीं। आइए हजरात, हर मुसलमान हर कलमा पढ़ने वाले, हर मुसलमान हर कलमा पढ़ने वाले दियाँ इन्हां निगाहां दा मरकज़ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम और इन्हां दे दिल के अंदर ने जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम और इन्हां मोमिना ते मुसलमाना ते कलमा पढ़ने वालियां दी मुहब्बत का मरकज़ मेरे आका मुहम्मद करीम अलैहिस्सलाम ने, और इन्हां कलमा पढ़ने वालियां दी मुहब्बत
اور انہاں دے عقیدت دا مرکز نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور آؤ میں کو ہور مثال دے کے میں اس گل نو تھوڑا جا اگے چلاواں۔ بیت اللہ جنہاں لوکاں نے نہیں ویکھیا، خیالاں دے اندر تصوراں دے اندر اودے نال عقیدت رکھدے نے، اللہ ساریاں نو بیت اللہ لے جائے۔ بیت اللہ اے ساڈا قبلہ ہے، ہر مسلمان مندا ہے کہ انہوں قبلہ ساڈا، اور قبلہ جڑا ہے اس زمین دے بالکل درمیان دے اندر ہے۔ ادھر بھی لوگ وسدے نے، ادھر بھی لوگ وسدے نے، چڑھدے مشرق بھی لوگ وسدے نے، مغرب بھی لوگ وسدے نے۔ اور یاد رکھو یہ نہیں ہو سکتا کہ اگر کوئی بندہ لیندے وسدا ہوئے تو او دا منہ لیندے نو ہوئے، جیڑا بندہ چڑھدے وسدا ہوئے تو دا منہ چڑھدے نو ہوئے نماز پڑھن لگیا، جیڑا شمال وسدا ہے او دا منہ شمال وال ہوئے نماز پڑھن لگیا، جیڑا بندہ جنوب وسدا ہے او دا چہرہ جڑا جنوب وال ہوئے نماز پڑھ دیا نہیں، جیڑے پاسے بھی ہوئے گا نماز پڑھ دیا او دا چہرہ تے او دا رخ بیت اللہ وال ہوئے گا۔ او پاوے پاکستان دی مسجد ہوئے انہیں نماز پڑھ لگیا منہ کرنا بیت اللہ وال، پاوے او یورپ امریکہ اور دیگر کسی ملک دے اندر وسدا ہوئے انہیں نماز پڑھنی ہے تو او دا قبلہ اور کعبہ ایک ہی ہے جیڑا مکہ مکرمہ دے اندر موجود ہے، جنہوں اللہ نے فرمایا ہے۔ اللہ فرماندے نے اِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِّلْعَالَمِينَ۔ اوے نماز پڑھن والے تو وضو کیتا نبی دی سنت دے مطابق محنت کوشش کر کے آیا ہے، ٹائم اپنا کٹ کے آیا، ٹائم بچا کے آیا ہے، آ گیا اگر مسجد دے اندر یا اپنے گھر وچ نفل نیت لینے، اپنے ڈیرے تے اپنے کھوہ تے نفل نمازاں نیت لیاں نے، یاد رکھ جنی دیر تک تیرا رخ کعبے وال نہ ہویا تیریاں نمازاں قبول نہیں، تیرا کعبے وال نہ ہونا تیرا نفل قبول نہیں، سنت قبول نہیں، اے تیری نماز قبول نہیں جب تک تو بیت اللہ وال منہ نہیں کریں گا۔ اور ایسے انداز نال توجہ فرماندے جانا، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جویں مکہ مکرمہ دے وچ رب دا گھر ہے جنوں بیت اللہ آنے آؤ، پوری دنیا اس پاسے منہ کر کے نماز پڑھ دیئے، اور اے ساڑیاں محبتاں دا مرکز ہے بیت اللہ۔ حالا ایمان والے گل محبت دیئے، اے تھے عقیدے دی بھی گل سن لے، عقیدہ کچھ کہندہ تے عقیدت کچھ کہندی ہے۔ میرا نبی نال پیارے، میری نبی نال محبتانے، میرا جی جے کرے میں کہاں کہ میں آج دی نماز جیڑی پڑھنی ہے او مسجد نبوی وال منہ کر کے میں نماز پڑھ لواں۔ میں پوچھاں گا کسے شیعہ دے کولوں، میں پوچھاں کسے بریلوی کولوں، میں پوچھاں کسے دیوبندی کولوں، میں پوچھاں کسے شافی تے مالکی کولوں، حنبلی تے حنفی دے کولوں، میں پوچھاں کسے اہل حدیث کولوں۔ اگر کوئی بندہ پاکستان چ رہندیا، ہندوستان چ رہندیا، افغانستان دے اندر رہندیا، بنگلہ دیش اندر رہندیا، حضرات پاویں کو بندہ سعودی عرب بھی ہووے، جے او نماز پڑھن لگیا مسجد نبوی وال منہ کر لے، مینوں فتویٰ دے کہ او دی نماز ہو جائے گی۔ بول دے کیوں نہیں؟ نبی نال پیار نہیں؟ بول دے نہیں؟ پیار ہے نا، عقیدت ہے نا، محبت ہے۔ محبت اینی ہے کہ اسی آنے خدا دی قسم اگر لوڑ پوے اپنا مال کیے، اپنی اولاد کیا ایسی تھی، اپنی جانہ بھی مصطفیٰ تو قربان کر دیئے۔ لوگاں نے کیتیاں نہیں، لوگاں نے اپنی جانہ پیغمبر تو نشاور کیتیاں نے۔ محبت اینو آندے نے عقیدت، اینو کی آندے نے عقیدت۔ میرا جی کردہ ہے
کہ جتھے میرے سونے پاک محمد کریم دا روزہ ہے نا، اور انہوں میرے رب نے اپنے پیغمبر دی زبانی جنت قرار دیتا ہے۔ میرا جی کردا ہے کہ 5 نمازاں دے وچوں چل 5 نمازاں نہیں، بندہ کوئی تہجد دی نماز ویلے اٹھے، چل تہجد دی نماز ویلے نہیں، پورے 24 گھنٹے دے وچوں کوئی 2 رکعتاں جیڑیاں نے نا، او مسجد نبوی وال روضہ رسول وال منہ کر کے نمازاں پڑھ لے۔ خدا دی قسم ہے، ہر کلمہ پڑھن والے دا اے ایک ہی اعلان ہے وے، بھائی تو پاویں 2 پڑھ تے پاویں 100 پڑھ، قبول نہیں ہونیاں۔ کیوں؟ اس واسطے کہ میرے سونے اللہ دا اعلان ہے، میرے سونے محمد پاک دی سنت ہے وے کہ جدو نماز پڑھنی ہے ساڈا رخ بیت اللہ وال ہونا ہے، بیت اللہ دی طرف ہونا ہے۔ اللہ اکبر۔ اور اگلا کو اور میں سوال کرنا، میں پوچھنا تواڈے کولوں، حضرات حج بیت اللہ دے وچ ہوندا ہے، مکہ مکرمہ وچ ہوندا ہے، حج دا کوئی رکن مدینہ پاک وچ، بولو، حج دا کوئی رکن مدینہ پاک وچ نہیں، حج دا کوئی رکن مدینہ پاک وچ نہیں کہ بندہ کہے کہ میرا حج نہیں ہویا۔ انج ساڈیاں عقیدتاں دا مرکز ہے، ساڈی محبت دا مرکز ہے، اوتھے جایاں بغیر ساڈے سینے ٹھنڈ پیندی، سانو سکون ہوندا، جنی دیر تک اوتھے جائیے نا ساڈے سینے ٹھنڈ نہیں پیندی۔ اللہ اکبر کبیرہ۔ بلکہ ساڈے تے بابے تے اے خدا دی قسم آندے نے، اللہ اکبر آندا ہے، جدو کنداں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں۔ ساڈی تے محبت دا مرکز ہے، لیکن اوتھے حج، اے اوتھے جتھے نبی موجود نے، جتھے روضہ میرے مصطفیٰ دا، مسجد نبوی میرے مصطفیٰ دیئے، اے اوتھے حج دا کوئی رکن نہیں، تے حج اوتھے نہیں، سارا مکے وے، بیت اللہ مکہ پاک دے اندر، منا وچے، مزدلفہ چے، اور حضرات ایسے امداد عرفات دے اندر، مدینے دے اندر حج دا کوئی رکن نہیں۔ اور جے مدینے گیا حج نہیں، مینوں یہ دسو، کل پرسوں ترسوں ایک بندے دا بیان آیا، انہیں کیا ایک حج ہوندا ہے سعودی عرب دے اندر، اور ایک حج ہوندا ہے ایران دے اندر۔ کیوں؟ اس واسطے کہ ایران دے اندر ساڈے سونے پاک محمد کریم دے نواسا حضرت امام حسین تے خاندان دے لوگ پیارے علی دا روضہ مبارک ہے۔ میں کہنا سونے ہو، امام دا ترازو رکھو تے انہوں تولو بات نو، جے ایسے امام حسین دے نانا جام دی قبر پاک دی زیارت کریے تے حاجت کیا ہے؟ کوئی حج ہے؟ حج دا رکن نہیں، ساڈی عقیدت ہے، ساڈی محبت ہے، ساڈا پیار ہے کہ روضہ رسول نو ویکھیاں بغیر اتھے کھلو کے درود و سلام پڑھیاں بغیر ساڈا گزارا نہیں ہوندا۔ جے مدینے پاک حج نہیں تے منو دس ایران وچ حج ہوندا ہے؟ تے ساڈے پاکستان دے اندر بھی لوکاں دا مکہ کھلیا، کعبہ کھلیا، اور سخی لال شہباز دے دربار دے اوتے لوگ جا کے ہے جی غریباں دا حج، اوتھے لوگ حج کر، اب بالکل سیم چیز اور بابے دی قبر دا طواف کردے نے جویں بیت اللہ دا طواف کیتا جاندا، 7 پھیرے، اور پھر 2 نفل پڑھدے نے، اور پھر جویں زمزم دے کنویں دا یا زمزم دی آج کل جو ٹوٹیاں اتھے لگیاں نے، مومن مسلمان کعبۃ اللہ دا طواف کرن تو بعد زمزم پینا اپنے واسطے لازمی قرار دیندا ہے، کیونکہ میرے مصطفیٰ نے پیتا ہے۔ ایویں او لوگ بابے دی چھپڑی دا پانی پی کے آندے نے زمزم تو ود کے سواد آ گیا ہے۔ مسلمان آندے نے اپنے آپ کو مسلمان نو، آیا پچھلے دنوں دے اندر بلکہ محرم دے 7 8 9 10 تاریخ دے اوتے وہ ایک چھوٹا جا دروازہ باہروں نکلے، کسی دا سر پاٹیا، کسی دی مطلب کہ اپنا بازو ٹوٹیا، کسی دا کچھ انہوں نے آخیا جو جان دے ہو خدا دا واسطہ جے، او ایس ایس پی، او ڈی ایس پی، جی او سی پی او، جی جناب اے گورنمنٹ پنجاب توجہ کرے تھے لوکاں دے نال ویکھو کی اشر ہو رہا ہے کتھے؟ اے جی اے بشتی دروازے دے وچوں دی لوگ گزر دینے پے، کیسی گل ہے؟ بشتی دروازے چوں نکل دیا کسی دا سر پیٹ جائے، کادی جنت ہے، کادا بشتی دروازہ ہے؟
خدا دا خوف کرو۔ ساڈیاں انہاں لوکاں نے نام نہاد کلمہ پڑھن والیاں نے بہشتی دروازہ بنا لیا پاک پتن دے اندر، اور مرزائی قادیانیہ نے اپنا بہشتی دروازہ بنا لیا ربوے دے اندر۔ تیرا تو دا کی فرق پیندا پیا؟ بہرحال جویں ساڈیاں عبادتاں دا مرکز بیت اللہ ہے، اسی طرح ساڈیاں محبتاں دا مرکز جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور یاد رکھو میرے محبوب نبی جناب محمد کریم علیہ السلام، آپ نال محبت، آپ نال پیار، اے دے تو بغیر ساڈا ایمان مکمل بلکہ ایمان ہوندا ہی نہیں۔ رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرمانے نے لا یؤمنو احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ میرے آقا فرماندے نے کائنات دے لوگو تواڈے چو کوئی بندہ اونی دیر تک مومن ہو ہی نہیں سکدا جب تک اپنے اس دنیا جہان دے انساناں نالوں زیادہ، اپنی اولاد نالوں زیادہ، اپنے امی تے ابو نالوں زیادہ، کائنات دے ہر رشتے نالوں زیادہ محبت او جناب محمد پاک نال نہیں کر لیندا، اونی دیر تک او بندہ مومن نہیں ہو سکدا۔ میرے پیارے نبی دے نال جناب عمر جا رہے نے، انج میرے نبی دے ہاتھ وچ ہاتھ، واہ میں تواڈیاں عظمتاں تو قربان جاواں۔ تسی او لوگو جنہ اپنی آنکھاں دے نال میرے آقا پاک محمد کریم علیہ السلام دا دیدار بھی کیتا، چہرہ بھی تکیا، اور میرے نبی دے ہاتھاں دے وچ جنہ دے ہاتھ آ گئے نے جناب عمر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے نال محو سفر نے۔ میرے آقا فرماندے نے عمر مینوں اے تے گل دسی تینوں میرے نال محبتاں کنیاں نے، جننے رشتے دنیا دے اندر آوندے نے عمر سارے رشتے گنوا دیندے نے۔ امی نالوں زیادہ محبت تواڈے نال سونیو، ابو نالوں زیادہ محبت تواڈے نال ہے، مینوں اپنی اولاد نالوں زیادہ پیار تواڈے نال ہے، اپنی بیویاں دنیا کائنات دے سارے رشتے جنہ دے نال انسان دیاں عقیدتاں محبتاں ہو سکدیاں نے، انہاں سارے نالوں ود کے محبوب جی تواڈے نال پیار ہے۔ میرے آقا فرماندے نے عمر اے دے وچ تیری اپنی جان شمار نہیں ہوئی۔ میرے آقا فرماندے نے یاد رکھ لے جب تک اپنی جان تو زیادہ میرے نال محبت نہیں کرے گا عمر تم مومن نہیں ہو سکتا۔ حضرت عمر فوری اسے موقع دے بغیر کسی تاخیر کیتیاں، بغیر لیٹ کیتیاں عرضہ کیتیاں، سونیو تواڈا فرمان سنیا تے اعلان کر دینا وا تسی مینوں میری جان تو بھی عزیز ہو، تسی میری جان تو بھی عزیز ہو۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، محبوب سونا مومنہ دی جان تو بھی زیادہ عزیز ہے۔ میرے آقا نو جناب عمر نے عرضہ کی تیا، میرے آقا فرماندے نے الان یا عمر، عمر ہون تیرا ایمان مکمل ہویا ہے، اونی دیر تک ایمان بندے دا مکمل نہیں ہوندا جب تک صحیح معنی دے اندر محبت سونے پاک محمد کریم دے نال نہیں فرما لیندا۔ حضرات آئیے دا توجہ فرمان دے جانا، غور کر دے جانا، میرے نبی پاک دے پاک صحابہ اے نے جناب محمد رسول اللہ، نبی پاک ساڑیاں محبتاں دا مرکز، نبی پاک ساڑیاں عقیدتاں دا مرکز، نبی پاک ساڑے پیار دا مرکز، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ساڑیاں نگاماں دا مرکز جناب
محمد رسول اللہ، اور جنہ دیاں نظراں سدھیاں ڈائریکٹ میرے محمد پاک تے جاندیاں نے، اوہ لوگ دنیا آخرت اندر کامیابیاں پان والے، جنہ دیاں نظراں تھلے تھلے رہ جان گیاں نبی پاک تک نہیں جاندیاں، یاد رکھے آجے حضرات۔ ایسے واسطے اسی اپنا مذہب صدیقی نہیں بنایا، حالہ نبی دی امت جو سب تو معزز آدمی ابو بکر صدیق، بولیے رضی اللہ تعالیٰ۔ اسی اپنا مذہب اپنا مسلک صدیقی نہیں بنایا، سانو پیارے عمر فاروق نال اپنا مسلک فاروقی نہیں بنایا کہ اسی فاروقی ہونے آ، سانو پیارے جناب عثمان نال، لیکن اسا اپنا مسلک عثمانی نہیں بنایا، سانو پیارے حضرت علی المرتضیٰ نال، اس واسطے اسا اپنا مسلک علوی نہیں بنایا، سانو پیارے امام حسین نال اپنا مسلک حسینی نہیں بنایا، سانو پیار محمد مصطفیٰ نال، ساڑی نگاہاں دا مرکز محمد مصطفیٰ ہے، ساڑا مذہب محمد مصطفیٰ ہے، اس واسطے اپنے آپنوں محمدی کہلوان وچ فخر محسوس کرنے ہیں۔ دنیا تو کوئی حنفی بن گیا، دنیا تو کوئی امام ابو حنیفہ دے نال اپنا تعلق قائم کر کے حنفی بنیا، امام شافی نہ تعلق قائم کر کے کوئی شافی بنیا، امام مالک نہ تعلق قائم کر کے مالکی بنیا، احمد بن حنبل نہ تعلق قائم کر کے کوئی حنبلی بنیا، کوئی انڈیا دے شہر دیوبند دے نال اپنی نسبت قائم کر کے دیوبندی بنیا، کوئی انڈیا دا شہر بریلی ہے او دے ول نسبت کر کے اپنے آپنوں بریلوی کہلواندا ہے، اور اسی طرح کوئی جناب امام جعفر صادق ول اپنی نسبت کر کے جعفری کہلواندا ہے۔ اور توانو سارے انو اپنی نسبتہ مبارک نے، اہل حدیث اپنے آپنو محمدی کہلواندا ہے، کوئی کدھر جائے سانو کوئی مسئلہ نہیں، ساڑی دنیا بھی محمد ہے، ساڑا دین بھی محمد صلی اللہ علیہ وسلم۔ کیوں؟ اس واسطے کہ اے چیز مینو جناب ابو بکر صدیق نے دسی ہے، صدیق دی سیرت چو ملدا ہے، نگاہاں کسی اور طرف نہ جان، صرف محمد پاک تے نگاہاں ہون۔ مینو یہ سبق میرے عمر فاروق نے دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ۔ جدو عمر فاروق دے کول سونے نبی پاک دو فیصلہ ہون تو بعد ایک منافق ہے نے جماعت ہندے نے ہے سن، ایک منافق تے ایک یہودی دا جھگڑا میرے پیغمبر دے دربار اندر، نبی نے دوواں دا بیان سنیا، کئی دفعہ واقعہ سنایا ہے، بیان مضبوط سن یہودی دے، دلیلہ مضبوط سن یہودی دیا، مصطفیٰ نے انصاف دا ترازو قائم رکھ دیا، یہودی دے حق وچ فیصلہ فرما۔ باہر نکلے نبی دی عدالت چوں، یہ جڑا نام لحاظ کلمہ تے پڑھدا سی نا، کہندا یار جاندیاں توثیق نہ کروا لئیے، عمر دے کولو انہوں پتہ سی عمر ڈاڈا ہے کافراں واسطے سخت ہے، انہیں کہا مینوں کی اعتراض ہے، پاویں تیرا نبی ہوئے تے پاویں عمر ہوئے، جنہیں انصاف دا ترازو قائم رکھنا ہے، جنہاں دیکھو یہ یقین سی نا، انہوں پاویں یہودی سی یقین سی، کہنے لگا کوئی گل نہیں، عمر دے دروازے تے پہنچے، دروازہ کٹکٹایا، باہر تشریف لیا، جی ساڈا جھگڑا ہے، اسی تواڈے کو لے کے آئے ہیں، ساڈا فیصلہ کر دیو حق انصاف دے مطابق۔ آندھے نے دسو اپنی اپنی گل، یہودی کہنے لگا اپنا جڑا ساڈا نزاع جھگڑا ہے او دی گل سنن تو پہلا ایک میری گل سن لو رسو جی، انہاں کہا اے جڑا فیصلہ تسی کر لگے ہو نا، اے تواڈے تو پہلا تواڈے پیر محمد پاک کولوں ہو چکیا ہے۔ جناب عمر فرما لگے اور جدو میرے نبی کولوں، میرے مرشد کولوں، میرے آقا کولوں فیصلہ ہو گیا ہے، پھر تہاڈی جرت کی بھی ہوئی میرے کو؟ انہاں کہا جی نا مینوں کوئی اعتراض نہیں تہاڈے نبی دے فیصلے تے، اے تہاڈا ہی جے، کلمہ پڑھدا سی نا، اینوں اعتراض ہے۔ عمر میں کہا سی شاید ہو سکدا مقصد ہے کہ نبی پاک نوں گل دی سمجھ نہ آئی ہوئے، ہائے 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 ہائے، تے تہاڈے کولوں فیصلہ جناب آندے ٹھیک ہے میں کرنا، اندر گئے تلوار لیاندی، ایک لمحہ انتظار نے کیتا، تون تے ماری ہے، تون ہو گئی ہے، تاڑ ہو گیا،
نال ایک گل کہیے آندے نے ہاذا قضائی لمن لم یرضا بے قضاء رسول اللہ، جنوں نبی دا فیصلہ منظور نہیں او دا فیصلہ عمر پھر انج کردا جے، انہوں عمر انج اے فیصلہ کردا۔ سانو دسیا صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کائنات جو محبتاں دے بڑے ساڈے رشتے موجود نے، پر سارے رشتے قربان نے سب تو بڑا رشتہ ایمان لیاؤں تو بعد جناب محمد رسول اللہ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیٹا نا جنگ بدر تو بعد مسلمان ہویا، تو دوویں باپ بیٹا بیٹھے تھے، ہن گل ہو رہی ابو جی جدو بدر دی جنگ ہوئی سی، جی بیٹا تے دورانے جنگ نہ کئی بار تسی میرے وار دے تھلے آئے ہو، تلوار تے جائے ہو، تو میں تلوار دا وار پیچھا کر لیندا نے، میں تانوں نہیں ماریا۔ کیوں بیٹا؟ ابو جی پھر ظاہر ہے تساں سانوں جمیا پالیا ہے، جی تساں جمیا پالیا ہے، تسی ابو جی ہو، تو میں ابو سمجھ کے معاف کر دیتا ہے، میں تانوں ماریا نہیں، حالہ میری وار تھلے آئے سو۔ جناب صدیق بولے آندے نے کاش کہ ادوں او وقت ہوندا تو بدر دے میدان چ میری تلوار دے وار تھلے ہوندا، ایک لمحہ بھی انتظار نہ کردا، میں تن تو کر اڑا دیندا، میں سر تن تو جدا کر دیندا۔ ابو جی ایڈے ڈاڈے او دی وجہ کی ہے؟ آقا جناب صدیق فرماندے نے میں پتر سمجھ کے معاف نہیں سی کرنا، محمد دا گستاخ سمجھ کے میں تیری گردن اڑا دینی سی۔ مرکز محبت دا، مرکز محبت دا۔ آؤ میں اعلان کر کے کہنا خدا دی قسمیں، لوگ آندے نے جی اختلافات دا حل، میں کہا چھوڑیے، اور رستیاں دے اندر جتنیاں چھوٹیاں ساریاں چیزاں، کوئی حنفی، کوئی شافی، کوئی جعفری، کوئی مالکی، کوئی بریلی، کوئی دیوبندی، کوئی فلاں کوئی فلاں، ساریاں نسبتاں چھوڑیے، نگاہ اپنی مرکز محمد مصطفیٰ نو بنائیے، انشاءاللہ دنیا تو لڑائیاں جھگڑے فرقے اختلافات ختم ہو جائیں گے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سامنے میرے ابو بکر نے، میرے پیغمبر دے سامنے ابو بکر نے، ادھر جناب علی المرتضیٰ نے، ادھر جناب عمر فاروق نے، ادھر جناب عثمان غنی نے، میں کس کا میں تذکرہ کراں، اینا سارے دیاں محبتاں دا مرکز جناب محمد رسول اللہ، ابو بکر دی مرکز دا محمد رسول اللہ ہے، اور اسی طرح جناب علی المرتضیٰ دی محبت دا مرکز جناب محمد پاک صلی اللہ علیہ وسلم نے، جناب عمر فاروق دی محبت دا مرکز حضرت عثمان دی محبت دا مرکز ہے۔ اور آئیے سنیے ذرا کچھ میرے سونے پاک محمد کریم دیاں بھی محبتاں دے مرکز نے۔ کسے پوچھنے والے نے پوچھیا سونے ہو تو آنو کدے نال پیار زیادہ ہے؟ توجہ فرمانا، سونے ہو تو آنو کدے نال پیار زیادہ ہے؟ آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا مینو عائشہ صدیقہ نال پیار زیادہ ہے، عائشہ صدیقہ نال پیار زیادہ ہے۔ محبوب سونے مردان دے بچوں میرے آقا فرماندے نے عائشہ دا باپ ابو بکر نال پیار زیادہ ہے۔ محبوب جی کوئی اور بھی ہے جیڑا تواڈا دل دے قریب ہووے، تواڈی نگاہ تے محبت دا مرکز ہووے، جنوں تسی اپنا محبوب جاندے ہوو۔ پہلا نام عائشہ صدیقہ دا، دوسرا نام عائشہ صدیقہ دے ابو جان جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اور میرے آقا نو پوچھیا گیا سونیا ہور کونے؟ میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ الزہرا۔ ایڈے ٹھلے کیوں ہو یار، کی گل کی کھا کے ہوندے؟ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ سلام اللہ علیہ، میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ، محبوب جی مردان دے بچوں آقا فرماندے نے میری بیٹی دا شوہر علی المرتضیٰ میرا محبوب صلی اللہ، میرے آقا مدنی کریم علیہ السلام دیا محبتاں دا مرکز دے نگاہ۔ حضرات میرے پیارے نبی دا ابو بکر ہووے جیڑا سب تو پہلا نبی دا کلمہ پڑھن والا، میرے نبی دا علی ہووے
جڑا سب تو پہلا کلمہ پڑھنے والا پہلے میرے نبی دا کلمہ پڑھنے والا ادھروں پیغمبر نے اعلان نبوت فرمایا ہے، ادھروں میرے پیغمبر نے فرمایا لوگوں قولوا لا الہ الا اللہ۔ سب تو پہلا کلمہ سیدہ خدیجہ نے پڑھیا، پھر جناب علی المرتضیٰ نے پڑھیا، ابو بکر صدیق نے پڑھیا، میرے پیغمبر دا غلام جناب زید نے کلمہ پڑھیا۔ اللہ فرمانے نے السابقون الاولون، یہ جندر اور بھی صحابہ نے، جناب عمر بھی نے، جناب عثمان بھی نے رضی اللہ تعالیٰ عنہ، دیگر صحابہ جناب بلال بھی نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ جنہ پہلے میرے نبی دا کلمہ پڑھیا، میرے نبی دی نبوت نو تسلیم کیتا، اللہ فرمانے نے رضی اللہ عنہم۔ پہلا کلمہ صدیقہ پڑھیا، سیدہ خدیجہ نے پڑھیا رضی اللہ عنہا۔ کلمہ پہلا جناب علی المرتضیٰ نے پڑھیا رضی اللہ عنہ۔ پہلا کلمہ جناب صدیق نے پڑھیا رضی اللہ عنہ۔ پہلا کلمہ جناب زید نے پڑھیا رضی اللہ عنہ۔ اس تو بعد چل دیا پھر لڑی میرے پیغمبر دے صحابہ دی، ایک ایک میرے نبی دے کول ہوندا جاندا ہے، میرے آقا انہاں نو تسبیح دے اندر موتی لڑی جو پروئی جا رہے ہیں۔ دیکھو نا تسی ویندے ہو تسبیح، توجہ فرمانا، تسبیح ہے پہلا موتی سیدہ خدیجہ، تسبیح ہے پہلا موتی جناب علی، پہلا موتی جناب زید، پہلا موتی جناب ابو بکر، او دے تو بعد جناب عثمان مل گئے، اس لڑی دا موتی پرویا گیا، حضرت عمر فاروق مل گئے، لڑی دا موتی پرویا گیا، جناب بلال مل گئے، لڑی دا موتی پرویا گیا، جناب سمیہ مل گیا، جناب خباب مل گئے، جناب خباب مل گئے، لڑی موتی پروندے گئے، اے موتی پروندے گئے، آخر حجۃ الوداع دا موقع ہے نا، میرے محبوب پیغمبر دی زندگی دا او آخری حج میدان عرفات، میرے آقا خطاب فرما رہے نے، کوئی 1.5 لاکھ میرے پیغمبر دے صحابہ دا اجتماع موجود ہے، لڑی پروئی گئی ہے الیوم اکملت لکم دینکم۔ اور پتہ نہیں اس گل دی سمجھ کنوں آئی ہے، اے کہہ لو کہ دین مکمل ہو گیا۔ اس تو بعد چند آیتاں اتریاں نے، 3 مہینے میرے آقا دنیا تے حیات رہے، پھر اپنے مالک حقیقی دے کول چلے گئے، لیکن اے میدان عرفات اندر اے لڑی میرے آقا نے پروئی موتی اندر فٹ کیتے نے، تے اج 23 سالہ دور نبوت فرمایا الیوم اکملت لکم دینکم۔ محبوب سونے دھیان مار لے سامنے ابو بکر، محبوبہ دھیان مار لے سامنے عمر، محبوب جی دھیان ماریے سامنے عثمان، محبوب جی دھیان مارو سامنے علی المرتضیٰ نے، محبوب جی دھیان مارو جناب عبداللہ بن زبیر نے، عبداللہ بن عباس نے، عبداللہ بن عمر نے، بلال نے، خباب نے، خباب نے، محبوب جی دھیان مار لو، تھوڑی زندگی دی محنت کمائی، تھوڑی زندگی دی محنت سارے لڑی اے موتی پرون تو بعد ہن اے دے آخر دے ہوتے اول بھی ہے بھئی۔ ہن میں تمہیں مثال دینا، اے دوواں پاسوں ادھروں شروع کر دے تے تاوی گردیا ادھر اینڈ کتھے آئے گا، تے جے ادھروں شروع کر دے ادھروں گردیا اور جتوں بھی شروع کریں گا آخر تے اینڈ میرے محمد پاک تے ہونا ہے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرات توجہ فرمانا، میرے پاک محمد کریم علیہ السلام دے صحابی پہلا کلمہ پڑھنے والے، آئیے ہن اگلی گل تے غور فرمانا، ادھر میرے صدیق نے تے نال علی المرتضیٰ نے اور دیگر صحابہ دیاں گلاں، پھر انشاءاللہ کتے اگلے جمعے دے اندر ہجرت میرے اللہ نے فرمایا، اللہ فرمانے سونے مکہ چھڑ مدینے چلے جا، میرے آقا مکہ چھڑن لگے
نے نا آندے نے مڑ مڑ پہ ویکھن نال ہنجو نے کیریاں چک لیاں اللہ تھو رزق دیاں ٹیریاں میں کرساں نہ کرساں ہن زیارت میں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی میرے آقا فرماندے نے علی سونیا جی میں صدقے قربان جاواں میرے محبوب میری جند جان قربان ہووے کی آرڈر ہے میرے آقا فرماندے نے آج میں رات مکہ چھڑنا ہے میرا گھر بھی خالی ہے میرا بستر بھی خالی میرا گھر بھی خالی تے میرا بستر بھی خالی تے یا رسول اللہ کی کرا آقا فرماندے نے آج میرے بستر دے اٹھے تو لیٹ جا ہجرت دی رات مدینے جاندے آؤ میرے پاک محمد کریم علیہ السلام نے علی المرتضیٰ نو اپنا بستر دے دیتا علی لیٹ جاؤ واہ مقدر علی تیرے عظمتاں تیریاں علی میں قربان جاواں تیریاں عظمتاں تو اللہ اکبر کبیرہ میرے نبی نے اپنا بستر علی نو دے دیتا نبی دے بستر تے علی لیٹ گیا تے ہے خطرے دی رات بولو ہے بولو ہے خطرے دی رات دشمن تلوارا ننگیاں دا پیرا پیغمبر دے گھر دے سامنے علی لیٹ گئے سونے ہو کلے ہی جاؤ گے مدینے آقا فرماندے نے علی تو کیویں سوچ لیا اور سونے ہو کیویں سوچ لیا جے اس تو پہلا آرڈر ہو چکیا تھی ہجرت دا ساتھی جا رہے ہیں صحابہ جا رہے ہیں خواتین جا رہے ہیں مدینے مرد جا رہے ہیں مدینے اپنے بچے ساز و سامان لے کے جو کسی نے مل سکیا صدیق بھی عرض کی تھی محبوب لوکی پہ جاندے نے میں بھی جاؤں آپ نے فرمایا ٹھہر جا تو نہیں جانا سونے ہو کیوں آقا فرماندے نے مینوں یقین ہے کہ میرا اللہ تینوں میرا ساتھی بنا دے گا ہجرت دی رات دا سفر ہوئے گا تے ساتھی سونے ہو میرے پیغمبر دی زندگی دے دو ہی عظیم سفر نے بڑے ایک اسلام دی سربلندی دا سفر ہے جنہوں ہجرت دا سفر کیا جاندہ ہے اور ایک پیغمبر دی عزت عظمت مقام دا سفر ہے جنہوں معراج دا سفر کیا جاندہ ہے معراج دی سفر دے اندر معراج دے سفر دے اندر میرے پیغمبر دے نال جبریل نے لوگ آندے نے کہ کئی ایک جگہ ایسیاں رہ گئیاں کہ جتھے جبریل نہ جا سکے نال میرے آقا کلے ہی اگے گئے نے لیکن یاد رکھو ابو بکر صدیق کو میرے پیغمبر دا سفر دا ساتھی ہے جن نے کسی ایک قدم بھی پیچھے نہیں ہٹایا محبوب جتھے صدیق کو تھے فرمایا صدیق میرے نال جانا جی محبوب جی آقا اپنے گھر وچوں نکلے سیدھے جناب ابو بکر صدیق دے گھر دے اندر جناب ابو بکر صدیق نو نال لے آؤ سفر جاری ہے مدینہ پاک دا جناب صدیق دیاں نگاہاں پیاں پیندیاں نے حضرات آئی حضرت توجہ فرماندے جانا میرے آقا نو ویکھیا صدیق نے پیراں تے ورم ہو گیا ہے حضرات پتھر نکیلے چبھ گئے اینا نرم و نازک پیغمبر تلیاں دے اندر میرے صدیق نے ویکھیا آقا نو کوئی تکلیف محسوس ہو رہی ہے جناب صدیق اگے ہو کے زمین تے بیٹھ جاندے نے صدیق کیوں بیٹھا وجہ کی ہے سونے ہو تو آڈے پیراں دی تکلیف صدیق کو برداشت نہیں ہوندا میرے کو برداشت نہیں ہوندی صدیق پھر کی کرنا ہے سونے ہو آؤ میرے موڈیاں تے چڑھ جاؤ آؤ میرے موڈیاں تے چڑھ جاؤ میں تو آنو اپنے کندیاں تے اٹھا کے نا جس مقام تک تسی فرماؤ گے اس مقام تک لے کے جاواں گا اللہ اکبر کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری میرے ابو بکر صدیق رضی اللہ نیچے بیٹھ گئے میرے آقا ابو بکر صدیق دے کندھیاں تے بیٹھ گئے میرے پیغمبر نو اپنے موڈیاں تے چان والا ابو بکر صدیق رضی اللہ اور پھر میں نے موڈیاں دی گل یاد آ گئی ہے اللہ اکبر مکہ فتح ہو گیا کافر جڑے شکست کھا گئے نے میرے آقا نے بیت اللہ دیاں چابیاں منگوائیاں اینج دروازہ بیت اللہ دا کھولیا گیا ہائے ہائے میں نے پھر گل ایک یاد آ گئی ہے ایک ظالم کمینہ بے ایمان شاید کئی دوستاں نے میڈیا تے ویکھیا ہوئے گا
آندا جی جدوں جاؤ نا مکے تے بیت اللہ تے 24 گھنٹے رب دے گھر بیت اللہ نوں تالا وجا ہوندا ہے 24 گھنٹے رب دے گھر بیت اللہ نوں تالا وجا ہوندا ہے تے منہ ڈنگا کر کے نا ایک کمینہ بے ایمان کتا زمانے دا آندا انج منہ چک کے میں چکے دیکھی ویڈیو دی منہ چک کے آندا یہو جہا گھر بے برکتہ نہیں ہوندا آکھو لکھ دی لعنت بیت اللہ دی توہین کرنے والا تیری کی جرت ہوئے کہ تو جملے اپنی زبان تو باج صفائیاں دیندہ پھردہ نہیں میرا ہے مقصد نہیں سی میرا ہو سی تیری زبان تو لفظ نکلے کیوں کہ جیڑا اینی دیر تک گھر بند ہوئے لوگ اندے جاندے ویکھ کے کہندے بے برکتہ گھر تھے کوئی رہندا ہی نہیں جیڑی تینوں 24 گھنٹے لکھاں دی آبادی تے چکر لگاندی نظر نہیں ہوندی ایتھے میرے اللہ دی حکمتاں نے بچیے نہ لوگاں دے کولوں فتنہ پرور اسلام دے خلاف پاکستان دے خلاف اور ایک دوسرا شخص ایدی ہی جماعت دا بے ایمان آندا جی ہر صحابی عزت دا لائق نہیں ہے پھر کہو لعنت اللہ ہر صحابی عزت دے لائق نہیں پھر باقاعدہ اس کمینے نے حضرت معاویہ دا نام لیا حضرت معاویہ اور جنوں بخشش تے جنت دی گارنٹی میرے سونے محمد پاک نے دیتی ہے او دے بارے تو کہنا عزت دے لائق جنت دی گارنٹی بخشش دی گارنٹی میرے پاک نبی میں چونکہ اس وقت تو ہونا میرے معاویہ دے فضائل تے میں لمبی گفتگو نہیں کرنی لیکن ایک گا یاد رکھو حدیث پاک میرے آقا فرماتے ہیں اکرموا الصحابی میرے صحابہ کی تکریم کرنا میں تو اڑے کول پوچھنا حضرت علی المرتضیٰ میرے پیغمبر دے صحابی نہیں ہے نا سیدہ فاطمہ میرے پیغمبر دی صحابیہ نہیں اور بیٹی پہلے سی میں تو اڑے کول پوچھنا حضرت ابراہیم علیہ السلام دا ابو کلمہ نہیں پڑھے اپنے پتر نبی دی گل نہیں منی تو کی خیال ہے اوہ باپ تے ہے نا لیکن جنتاں دا مہمان بن سکدا جنی دیر تک نبی نال نسبت گل میری پھر شروع والی جنی دیر تک نبی نال نسبت قائم نہیں نہ ہونی کلمے والی توحید والی اسلام والی اونی دیر تک بھاویں باپ ہوئے نبی نوح دی بیٹی نبی لوط دی بی قرآن نے بیان کیتا ہے حضرت نوح پیغمبر دا بیٹا اللہ نے پانی دی نظر کر دیتا ڈبو کے مار دیتا حضرت نوح آمدے نے ان ابنی اللہ میرا پتر ہے میرا اہل ہے میرا خاندان ہے میرا نسبت میرے رب نے فرمایا نا نوح نبی جن نے تیریاں فرما برداریاں نہیں کرنیاں پامیں تیری بیوی ہوئے تے پامیں بیٹا ہوئے نسبت پیغمبر والی ہے بولیے نسبت پیغمبر والی جب تک نبی نال نسبت نہیں ہوئے گی یہ نبی نال نسبت ہو گئی ہے کلمے دی دین دی اسلام دی بیٹی فاطمہ ہے میرے پیغمبر دی بیٹی ہے کلمہ نبی دا پڑھیا دین دی نسبت ہو گئی ہے ابو دی نبی دی حیثیت نال فرما برداریاں کیتیاں نے اللہ نے جنت دیاں عورتاں دا سردار بنا دیتا ہے نبی نال نسبت قائم ہوندی میرے مگر نہ جاؤ پوچھئے قرآن کو لو تبت یدا ابی لہب وہ چچا نہیں تھا رشتہ ابو جال دا بھی میرے پیغمبر دے نال ابو لہب دا بھی میرے پیغمبر دے نال لیکن جائیے کوئی رشتہ نہیں اس کالے رنگ والے بلال دا نبی جنت دی سیر پہ کر دے نے سیر کرن دے دوران میرے بلال دے پیران دا کھڑکا بھی جنت جو مصطفیٰ نے سنیا کیا رشتہ ہے سیدہ فاطمہ صحابیہ علی المرتضیٰ صحابی ابو بکر صدیق صحابی سیدہ عائشہ صدیقہ بیوی ہے الگ بات ہے لیکن نبی دے دین دی نسبت نال صحابیہ میرے پیارے پیغمبر نے فرمایا اکرموا الصحابی میرے سارے صحابہ کی عزت کرو سارے صحابہ دی عزت اور جب میں گل سنا لگا تھا دروازہ کھولیا اندر گئے جن نے سارے بسر نہ سارے توڑ دیتے کچرا کر دیتا روڑی تے جا کے سٹا دیتا بیت اللہ دی چھت دے نال جناب ابراہیم دی تصویر سی اسماعیل دی تصویر چسپا ہوئی بیت اللہ دی چھت نال میرے آقا فرماندے نے علی آ جا
ਸਾਡਾ ਇੰਜ ਖਲੋਤਿਆਂ ਹੱਥ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦਾ, ਮੇਰੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚੜ ਜਾ ਤੇ ਇਹ ਤਸਵੀਰਾਂ ਪਾੜ ਦੇ। ਹਿਜਰਤ ਦੀ ਰਾਤ ਕੰਦਾ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦਾ ਬਹਿਣ ਵਾਲਾ ਸੋਹਣਾ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ, ਫਤਹ ਮੱਕਾ ਦੇ ਮੌਕਾ ਤੇ ਕੰਦਾ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਇਸ ਕੰਧਿਆਂ ਤੇ ਸਵਾਰੀ ਕਰਨ ਵਾਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅਲੀਉਲ ਮੁਰਤਜ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ। ਯਾਰ ਨਬੀ ਨੇ ਕਦੇ ਵੀ ਕਿਸੇ ਮੁਕਾਮ ਤੇ ਨਾ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਪਿੱਛੇ ਕੀਤਾ ਨਾ ਅਲੀ ਨੂੰ ਪਿੱਛੇ ਕੀਤਾ। ਅੱਜ ਕੌਣ ਹੈ ਜੋ ਨਬੀ سے صدیق کو جدا کرنے والا، نبی کو صدیق سے جدا کرنے والا؟ یاد رکھو صحابی پہلا اہل بیت بعد انہیں ڈبل عزت ہو جائے گی۔ میرے لفظ دھیان کریا جائے، صحابی پہلا نبی دے دین دی وجہ تو، اہل بیت بعد اہل بیت دی نسبت دے نال عزت ڈبل ہو گئی ہے۔ بھئی صحابیہ بھی ہے، سیدہ فاطمہ نالے نبی دی بیٹی بھی ہے، اللہ نے تائیوں دے مقام دیتا ہے۔ دو میں پتر نے اللہ نے جنتاں دے جوانہ دے سردار بنا دیتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ، شام دیتی ہے مقام دی۔ اچھا بنوے دسو پچھلے سال تساں پچھلے جمعے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت سنی؟ جاگ دے پہ سنیے نا حضرت امام حسین دی شہادت سنیے۔ اور میرا خیال ہے کہ میرا خیال نہیں یقین کہ ہر سال محرم دے اندر میں حضرت امام حسین دی شہادت بیان کرنا، حضرت امام حسین دی فضیلت بیان کرنا، حضرت امام حسین دی شان بیان کرنا، مقام بیان کرنا، اور میں کئی مرتبہ حضرت علی المرتضیٰ دی شام دے اندر بھی، بلکہ حضرت امام حسین دی شہادت بیان کرن تو پہلا اس تو پہلا جو جمعہ آیا ہے اس کے اندر حضرت علی المرتضیٰ دی شہادت بیان کی تھی ہے۔ اگر تسی جاگ دیو پہ حضرت عمر دی شہادت بیان کی تھی، حضرت عثمان دی شہادت بیان کی تھی، حضرت امیر حمزہ دی یعنی علی المرتضیٰ دی بھی ہر سال شان بھی بیان کری دیئے، انہاں دی شہادت بھی، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سیرت بھی ہر سال، بلکہ سال 2 مرتبہ۔ اس واسطے نہیں کہ کوئی سانو آکھے کہ آہو اے بھی حضرت بی بی فاطمہ نو بھی من دے نے، حضرت علی المرتضیٰ نو من دے نے، اور تو کون ہے زمانے دا گندہ ترین انسان کے تیرے کلوں اسی اپنیاں اینا دی محبتان دی مور لوانی ہے؟ نہیں، تیری مور دی کوئی ضرورت نہیں۔ میرے محمد مصطفیٰ ساڈے دلاں دے اندر، اور میرے محمد مصطفیٰ نو جنہ دے نال پیار ہے وہ بھی ساڈے دلاں چ واسطے نے، انہاں نال بھی سانو پیار ہے۔ سیدہ فاطمہ ہوے ساڈی محبت دا مرکز ہے، علی المرتضیٰ ہون ساڈی محبت دا مرکز نے، حضرت امام حسن ہون۔ اور کئی لوگ او نہیں اے نہیں من دے، اے نہیں من دے، بے وقوفا تینوں منوں آندا کون ہے؟ تینوں کون آندا کہ توں کہہ کے من دے؟ تینوں کون آندا ہے کہ اے من دے؟ اسی اس واسطے نہیں، نبی دی اگر اسی سیرت بیان کرنے ہاں اس واسطے نہیں کہ ساڈے بیان کرن والے انہاں دی شان ود دی ہے، نہیں، انہاں دی عظمت تے عزت تے مقام تے رفت بیان کرن نال ساڈے ورگیاں دی شان اللہ ودا دیندا ہے۔ اور یا سنن والے تہاڈی شان اللہ ودا دیندا ہے۔ اس واسطے نبی صدیق دے موڈیاں تے، نبی دے موڈیاں تے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، اور حضرات ہجرت دی رات نبی دے بستر تے اللہ نے نبی نے اپنے بستر تے جناب علی نو لٹایا، اور ہجرت دی رات غارے سور دے اندر 3 راتاں میرے مصطفیٰ کلے ابو بکر دے نال رہے نے۔ حضرات ہائے ہائے جھولی میرے ابو بکر دی سر سونے محمد پاک دا، جھولی میرے، اور انج کیا لانا ہوتے ہیں توجہ نہیں ہے۔ اللہ دے محبوب نبی نے، میں عرض کی تھی کہ نبی نے کسے نو بھی اپنے تو جدا جب بستر اونوں دیتا ہے نا، علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نو لے تو میرے بستر تے سونے لیٹ جا، تے آپ میرا پیارا نبی ابو بکر صدیق دی گود وچ لیٹ گیا۔ جی اور سنیے، خیبر دی جنگ دے اندر اسلام دا پرچم اور جھنڈا پیارے علی نو میرے پیغمبر نے عطا فرمایا،
اسی تسلیم کرنے دلوں بجانوں تسلیم کرنے کہ اسلام دا پرچم علی دے ہاتھ دے اندر، خیبر دے میدان دے اندر۔ ظالمہ تو کیوں نہیں مندا کہ نبی نے اپنی بیماری دے آخری ایام اندر اپنا مسلح امامت ابو بکر صدیق نو دیتا، کیوں نہیں مندا؟ نبی نے کسے نو اپنے تو وقت کیتا، ایک شاید علی نو دیتی ہے تے دوسری بولو، تو پھر اس واسطے میں کیوں نہ کہا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اے تے میرا نبی دنیا دے اندر کائنات نو دے گیا مثالاں چیزاں دے گیا۔ لوگو جے توانوں شک ہوئے تے جاؤ، آج بھی مدینے جاؤ، مدینے پاک مسجد نبی جاؤ، مسجد نبی دے روزہ رسول تے جاؤ جتھے مصطفیٰ لیٹے نے، نال جفیاں پاک صدیق بھی لیٹے نے۔ اللہ سانو انہاں پاک باز لوگاں دی سیرت اپنا دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔